فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم لصلاتهم يحافظون أولئك هم الوارثون صدق الله مولانا العظيم وبلغنا وعلمنا رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا إمام القبلتين وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین سیدنا کریم صلی اللہ تعالی علیہ وعلی آلہ واصحابہ واہل بیتہ وسلم۔ اللہ تعالی خالق کائنات، مالک کائنات، رازق کائنات دا بے حد و بے حساب شکر ہے کہ جس دی توفیق خاص تے نال اسیں اس دے پاک گھر دے اندر حاضر ہاں۔ دعا ہے اللہ کریم اپنی رحمت کاملہ دے نال ساڑے ساریاں دی کامل بخشش فرمائے۔ اللہ کریم ساڑے سب دے صغیرہ و کبیرہ گناہاں نو معاف فرما کے ساڑے دلاں دے اندر اپنے ایمان اور ہدایت دا حقیقی نور عطا فرمائے۔ برادران ذی قدر، میں جڑی آیات مقدسات تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے اور جنہ دا ترجمہ و تفسیر اسی سمجھن دی کوشش کرانگے، 18واں سپارہ اتھو شروع ہو رہا سورہ مؤمنون۔ اس دیاں ابتدائی کچھ آیات میں پڑھیاں نے جنہ دے اندر اللہ تعالیٰ نے کامیاب لوگاں دیاں نشانیاں دسیاں نے۔ کامیابی ایک ایسا لفظ ہے جیڑا ہر بندے نو چنگا لگتا ہے۔ ہر انسان ایک کوشش کرتا ہے میں کامیاب ہو جاواں۔ دنیا دا کوئی بندہ بھی کسے عمر دا ہوئے، کسے مذہب دے نال تعلق رکھدا ہوئے، کسے بھی قبیلے دا ہوئے، ناکام نہیں ہونا چاہتا۔ چھوٹا جہا بچہ بھی جدوں شعور دی منزل اجے چڑھنا شروع کر دے، او دے نزدیک بھی کامیابی اور ناکامی دی گل آئے، او دے کو پوچھیا جائے تے وہ ناکام ہونا پسند نہیں کرے گا، کامیابی نو ہی پسند کرے گا۔ یہ الگ گل ہے کہ ہر بندے دا کامیابی دا تصور الگ الگ ہے۔ مثلا سکول دے اندر پڑھن والا طالب علم ہوئے،
کسے کالج مدرسے یونیورسٹی اور جامعہ دا سٹوڈنٹ اور طالب علم ہوئے، اس دے نزدیک کامیابی یہ ہے کہ اچھے نمبر آ جائیں، سب تو بہترین پوزیشن آ جائے، وہ سمجھے گا میں کامیاب ہو گیا، اگلی کلاس اندر چلا گیا، میرا سال ضائع نہیں ہویا، نمایاں درجے اتے فائز ہو گیا۔ او دے نزدیک پیپراں وچوں چنگے نمبر آ وینا کامیابی ہے۔ کسے دکاندار کو پوچھو نا، اس اکھنا اگر میرا مال تجارت نفع نال وک جاوے، فروخت ہو جائے، چنگا منافع ہو جاوے، میں کامیاب اپنے آپ کو سمجھاں گا۔ کسان اے سمجھدا ہے میری فصل ٹھیک ہو جائے، صحیح سلامت انہوں سمیٹ لواں، او دا ریٹ چنگا لگ جائے، پیسہ آ جائے، میں کامیاب ہو جاواں گا۔ جس وقت انسان بڑھا ہو جاوے، وال سفید ہو گئے نے، نظر کمزور ہونے لگ پئی، ان آخری ویڑا نیڑے تستا پیا، او بڑھا بابا یہ سمجھدا ہے ساریاں دھیاں پتراں دیاں شادیاں کر لواں، بچیاں نو رہائش بنا کے دے لواں، میں سمجھدا میں کامیاب ہو گیا۔ یعنی جس بندے کو پوچھو نا، او دا ایک اپنا ذہن ہوئے گا کامیابی دے بارے اندر۔ لیکن اسی ہاں مسلمان، بولو کون ہاں؟ مل کے بولو کون ہاں؟ مسلمان۔ تے ساڑھے نزدیک سب تو سیانی اور سب تو پکی گل ساڑھے رب دیئے، وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا، کون سچا ہو سکتا ہے بات میں رب سے زیادہ؟ اللہ سب تو سچا ہے۔ ساڑھے نزدیک سب تو زیادہ ویلڈ اور مستند ساڑھے اللہ دا قرآن ہے، اور دے تو بعد ساڑھے کریم آقا نبیاں دے تاجدار ختم نبوت دے امام جناب سیدنا و مولانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم، آپ دا فرمانے علی شان ہے۔ تے اج دیاں تلاوت کردہ ان آیات دے اندر اللہ کریم نے فرمایا کہ کامیاب ہوئے جس دے دل دے اندر ایمان دا بوٹا لگ گیا ہے، جس دے دل دے اندر ایمان دا پودا لگ گیا۔ پھر اس تو بعد ایمان والیاں دیاں کچھ علامتاں، کچھ نشانیاں، کچھ خوبیاں، انہاں دا زندگی گزارن دا طریقہ اے بھی رب نے دسیا۔ تے بڑے خوش قسمت وہ بندے نے جڑے اپنے رب دا کلام توجہ نال سن دے نے اور دے تے عمل کرن دی کوشش کر دے نے۔ کریم خالق نے فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون، یقیناً کامیاب او بندے نے۔ یا اللہ کیڑے کامیاب نے؟ فرمایا دنیا والے ہو، اگر کوئی بندہ دنیا دے اندر چنگا نظر آ رہا ہے، تہاڈی نظر دے اندر بڑی بہترین زندگی گزاردا پیا ہے، روپیا پیسہ بے شمار ہے، گھر چنگا بنا لیا، سواری دے کول چنگی ہے، نوکر چاکر نے، کسے سہولت دی کمی نہیں ہے، جیڑی نعمت دا خیال دل وچ آوے او نعمت فوراً مل جاندی ہے۔ تو سا سمجھ دیو جی بڑا کامیاب بندہ ہے، لیکن اگر ایمان والا نہیں ہے، دل دے اندر خدا نو منن والا نہیں ہے، اللہ دے دین دا منکر ہے، دین خدا دا باغی ہے، دنیا والے تے انہوں کامیاب سمجھ سکدے نے، رب دیاں نظران دے اندر او دا کوئی مقام نہیں ہے، اللہ کریم اس نو کامیاب نہیں سمجھدا پیا۔ یا اللہ پتہ چل گیا حقیقی کامیابی اس بندے دی ہے جڑا صرف اس جہان وچ نہ تریا ہوئے، جدا اگلا جہان بھی کامیاب ہوئے، جدی قبر بھی کامیاب ہوئے، جدا حشر بھی کامیاب ہوئے، جڑا تیری بارگاہ دے اندر جدوں جاوے اپنی زندگی دے بارے اندر تے سارا حساب و کتاب صحیح دے دے وے۔ یا اللہ تو جتنا وقت میں نو عطا فرما
فرمایا میں تیرے حکم دے مطابق گزار کے آ گیا وا یا اللہ تو میں نے صحت عطا کیتی ہے میں تیری یاد تو غافل نہیں رہا مولا تو میں نے مال عطا کیتا ہے تو میں نے رزق حلال عطا کیتا ہے میں ادا حق ادا کردا رہا میں غافل ہو کے زندگی گزار کے نہیں آیا ایک کامیابی والا ہے پھر فرمایا انہوں نے پہلی نشانی کی ہے پہلی علامت کی ہے الذین هم فی صلاتہم خاشعون کامیاب لوگاں دی پہلی نشانی وال توجہ کرنا فرمایا جڑے اپنی نمازاں دے اندر اللہ تو ڈرنے والے نے اللہ تو ڈر کے انہاں دے دل خدا دی بارگاہ دے اندر جھک ویندے نے ایدا مطلب یہ ہوندا ہے کہ جدوں اللہ دی بارگاہ دے اندر نماز واسطے حاضر ہوندے نے صرف جسم ہی نہیں جھکدا بلکہ رب بھی اللہ دی بارگاہ دے اندر دل بھی جھکیا ہوندا ہے انہاں دا دل حاضر ہوندا ہے دل دے اندر خیالات دنیا والے نہیں ہوندے آئیے برادران گرامی قدر خشوع اور خضوع دو لفظ نے خضوع دا مطلب ہوندا ہے جسم دا جھک وینا جسم دا حاضر ہو وینا خضوع دا مطلب ہوندا ہے جسم دا حاضر ہو وینا خشوع دا مطلب ہوندا ہے دل دا بھی حاضر ہو وینا ہن کئی لوگ ایسے ہوندے نے جڑے جسمانی طور تے نماز اندر شریک ہوندے نے لیکن دل انہاں دا دنیا داری وچ ہوندا ہے دل کاروبار اندر ہوندا ہے دل کئی وسوسیاں دے اندر ہوندا ہے ایسیاں نمازاں نو بہتر کرن دا حکم دتا گیا ہے کہ جدوں تو اپنے کریم خالق دی بارگاہ دے اندر حاضر ہوویں اپنے رب دی بارگاہ دے اندر حاضر ہوویں جدوں تیرا جسم جھکیا ہووے ایدو تو رکوع دی حالت وچ ہوویں یا سجدے دی حالت وچ ہوویں یا قیام دی شکل وچ ہوویں اتحیات تو بیٹھا ہوویں ایدو جو کچھ تیری زبان وچوں نکلدا پیا ہووے تیرا دل اس گل نو سمجھدا بھی پیا ہووے اور اس گل دا اقرار بھی کردا جا رہا ہووے برادران گرامی قدر اج جدوں اسی سجدے اندر جانے ہاں رکوع دے اندر جانے ہاں تسبیحات سجدہ و رکوع پڑھدے ہاں سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی اگر اس وقت واقعی سانو پتا ہوئے اسی کس مالک دیاں تعریفاں بیان پہ کر دیاں اسی اپنے رب دیاں خوبیاں بیان پہ کر دیاں سجے کھپے دا دھیان ساڑے ذہن چ نہیں آئے گا خیال دنیا والا ساڑے ذہن اندر نہیں آئے گا آئیے برادران گرامی قدر جنہ لوگاں نے نماز دی حقیقت نو سمجھ لے آئے نماز دی حیثیت نو سمجھ لے آئے انہاں نو پھر اپنے جسم دی پرواہ بھی نہیں رہندی اسی سارے تے سن دیا کہ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نو جنگ دی حالت اندر تیر لگ گیا ہے تیر پنڈلی دے اندر لگ گیا ہڈی اندر کھب گیا ہے بڑی درد ہوندی ہے ہاتھ نہیں لایا جا سکدا کڈیا نہیں جا سکدا برادران گرامی قدر سنگیاں نے آکھیا اساں ویدیاں مولا علی جدو نماز نیت لیندے نے دنیا دیاں یاداں بھول وینیاں نا جسم دی یاد بھی بھول ویندی ہے انہاں نو اپنی ذات دا احساس تک نہیں راندا کیونکہ مولا علی جدو نماز واسطے وضو کیتا کردے سن آپ دے جسم تے کمنی لگ ویندی آئی کپ کپی تاری ہو ویندی آئی رنگ زرد ہو ویندے آئے ڈرنا شروع ہو ویندے آئے لوگ کہتے تھے اے مولا علی جب بھی آپ وضو کرتے ہیں آپ کی یہ کیفیت ہو جاتی ہے آپ کا رنگ زرد ہو جاتا ہے آپ کے چہرے پہ ڈر کے آثار غالب ہو جاتے ہیں وجہ کیا ہے مولا علی کہتے تھے دنیا والوں اب میں دنیا کے سب سے بڑے بادشاہ کی بارگاہ میں حاضر ہونے والا ہوں بادشاہوں کے بھی سب سے بڑے حاکم احکم الحاکمین کی بارگاہ میں جانے والا ہوں میں ڈر رہا ہوں کہ پتہ نہیں مجھ سے اس بارگاہ کے آداب کا خیال بھی رکھا جاتا ہے یا نہیں برادران گرامی قدر اگر مولا علی عمر جڑے میرے کریم آقا دے ویر نے حضور دے صحابی نے انہاں دا اے حال ہوندا ہے نماز وچ حاضر ہون دے واسطے پھر سن بھی اپنی نمازاں دی فکر کرنی چاہیے کہ ساڈیاں نمازاں بھی خوف خدا دے نال آباد ہیں یا نہیں ہیں دوستان گرامی قدر سنگیاں نے آکھیا ہے مولا علی جدو نماز نیت لین گے اس وقت تیر کھچ لواں گے مولا علی نے نماز نیتی ہے
ادو اللہ اکبر کہہ کے کناں نو ہاتھ لائے نے، او دے تو بعد قیام دی شکل اندر کھڑے ہو گئے نے، اللہ دی تعریف و توصیف بیان کر دے پہنے، ثنا پڑھ دے پہنے، سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک ولا الہ غیرک۔ مولا علی اللہ دیاں صفتاں بیان پہ کر دینے، نال جو پڑھ دے پینے دھیان سارا او دیتے دیندے پینے، سبحانک اللہم اے میرے اللہ تو پاکے، و بحمدک ساریاں تعریفاں مولا تیریاں نے، و تبارک اسمک مولا تیرا نام بھی بڑیاں برکتاں والا ہے، و تعالی جدک تیری شان بڑی اعلی ہے بلند و بالا ہے، ولا الہ غیرک تیرے تو سوا کوئی عبادت دے لائق نہیں ہے۔ اے سارے مخاطب دے صیغے نے، خطاب دے صیغے نے، جے میں کوئی بندہ کسے نال ڈائریکٹ گل پیا کردا ہوندا ہے، براہ راست کلام کر رہا ہوندا ہے، بندہ جدوں نماز وچ ہوندا ہے براہ راست اپنے رب دے نال گفتگو کردا پیا ہوندا ہے، گلاں کردا پیا ہوندا ہے، پھر جدوں اللہ دے نال بندہ گلاں کردا پیا ہوے اور کسے پاسے دھیان کیویں جا سکدا ہے؟ میرے بھائیو ذرا سوچو تے صحیح، اج تساں تے میں کسے دنیا دے افسر دے دفتر اندر چلے جاویے، کوئی چیئرمین ہوے، کوئی تھانے دار ہوے، کوئی یونین کونسل دا آفیسر ہوے، او دے کول کوئی عرضی لے کے جاویے، اپنا کوئی کام او دے کول لے کے جاویے، جدوں ساڈی واری آوے گل کرن دی ساڈی پوری توجہ او دی طرف ہوندی ہے، ہاتھ وچ رکا پکڑے ہوندا ہے یا اپنی گل سنا رہے ہوندے ہاں، اسی 100% او دے ول توجہ کر دے پے ہوندے ہاں، کیونکہ سانو ڈر ہوندا ہے اگر میں ادھے ول توجہ پوری نہ کیتی گل او دے نال کردا پیا لیکن ادو موبائل نال کھیڈدا پیا ہواں یا اپنے سنگی دی طرف اشارے کردا پیا ہواں، سامنے والا افسر مائنڈ کر جائے گا، وہ آکے گا یار کیسا نان سینس بندہ ہے، کیسا بے شعور بندہ ہے، گل میرے نال کردا پیا ہے، عرضی میرے سامنے رکھدا پیا لیکن پوری توجہ میں نو نہیں دیندا پیا، وہ اس گل نو اپنی توہین محسوس کرے گا۔ دوستان گرامی قدر سوچو تے صحیح، آج نمبردار دے سامنے تو تے میں کھلوتے ہو بھی یہ ساری توجہ انہوں دین دی کوشش کر دے ہاں، لیکن پروردگار دے سامنے کھلو کے سجے کھبے تکنا یا غیر دا خیال دل وچ لے کے آنا، اے کتنی بدبختی دی گل ہے۔ برادران گرامی قدر حضرت سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے صحابی نے آپ بیان کر دینے، اسی ایک جنگ دے اتے گئے ہیں، غزوے تے گئے ہیں، آقا کریم دی ساڑے نال نے، جدوں رات دا وقت آ گیا حضور نے واریاں لگا دیتیاں نے، کون کون پہرا دے گا، لشکر سوں گیا ہے، حضور نے ڈیوٹیاں لگا دیتیاں نے، اتنے وقت تک فلانا بندہ پہرا دے گا، اتنے وقت تک فلانا پہرا دے گا۔ دو صحابہ دی ڈیوٹی لگ گئی ہے، ایک مہاجر صحابی نے ایک انصاری صحابی نے، دوواں نے رات نو پہرا دینا ہے، ایک سوں گیا دوجا جڑا جاگدا پیا ہے، چند لمحے دے واسطے جدوں حالات پرسکون محسوس کیتے نے، کسے دشمن دا خطرہ محسوس نہیں ہو رہا، جڑا جاگدا پیا ہے انہوں نے نفل نماز نیت کر لئیے، کیڑا سونا خیال میرے سونے آقا دے صحابہ دا، جتنا بھی فارغ وقت ہوندا ہے یا آقا تے درود پڑھ دینے یا رب دی بارگاہ دے اندر نفل پڑھنا شروع کر دیندے نے۔ برادران گرامی قدر حضرت سیدنا جابر بیان کر دینے، او انصاری صحابی نفل پڑھ دے پینے، جدو نفل پڑھ لگے نے ایک مشرک آیا، ایک کافر بندہ آیا، اس نے آکے دور کھڑو کے تیر دا وار کیتا ہے، نشانہ لگایا، او تیر انہاں دے بازو اندر جا کے لگائے، بندے نے نماز نہیں چھوڑی، نماز نہیں توڑی، قیام دی حالت اندر نے پیڑا تیر کھا لیا،
چھوڑیا اللہ دی نماز اپنی جاری رکھیے دوجا تیر لگائے او دے باوجود بھی اللہ دے نبی دے صحابی نے نماز نہیں توڑی نماز دے اندر مشغول رہنے تیسرا تیر لگائے پھر بھی نماز نو قائم و دائم رکھے ہوئے اتنے تک جڑا سنگی ستا پیا انہاں نو جاگ آ گئی ہے انہاں ویکھے آئے کہ کسے نے میرے سنگی پہ حملہ کر دیتا ہے وہ فوراً جاگ گئے نے جدو دی تیر آندے پہ آئے اس پاسے انہاں نے تکیا وہ بھی تیار ہو گئے نے اس حملے دا جواب دین واسطے جدوں بیدار ہوئے نے وہ حملہ کرنے والا کافر نس گیا ہے وہ واپس چلا گیا ہے اتنے تک نماز پڑھنے والے صحابی سلام پھیر چکے نے ویکھیا کہ انہاں دے جسم اندر ترے تیر کھبے ہوئے نے جدوں اے سنگی جڑا جاگدا جڑا ستا پیا بعد جاگ کے حملہ آور نو نسایا ہے انہاں پوچھیا یار نفل نماز پڑھدا پیا ہے جدوں پہلا تیر لگائی اس ویلے بھی نماز چھوڑ دیویں اجازت ہائی کہ تو نماز چھوڑ سکدا ہے جس نے تیرے تے حملہ کیتا ہے اس نو اگوں جواب دے دیویں سننا میرے آقا دے صحابی دا جواب کی ہے اس سونے نمازی دا جواب کی ہے انہاں کیا یار میں نے پتا تے ہائی کہ میں نے تیر لگے آئے لیکن میں جڑی سورت پڑھدا پیا ہاس اجے ادھی سورت پڑھی ہوئی آئی میں اے پسند نہیں کیتا کہ میں اپنے جسم دی ضرورت دی وجہ تو اللہ دی سورت نامکمل چھڑ دیواں میں ارادہ کیتا ہے سورت مکمل ہو جاوے رب دا کلام مکمل ہو جاوے جان جاندی ہے تے چلی جاوے نماز دی حالت چی اللہ دی بارگاہ دے اندر ٹر جاواں گا اس واسطے برادران گرامی قدر انہاں بندیاں نو پتہ لگ گیا کہ پہلی علامت کامیابی دی ہے نماز پڑھنا اور نماز دے اندر پورا خیال رکھنا خشوع و خضوع دا خیال رکھنا کپڑے بھی پاک ہونے چاہیے نے جس جگہ تے نماز پڑھدے پیاں اس جگہ دی پاکیزگی دا بھی خیال رکھنا ہے نماز دے اندر پوری توجہ ہونی چاہیے دوسری علامت کامیاب لوگاں دی سورہ مومنون دے اندر 18ویں سپارے اندر تو ہاڈے تے میرے رب نے بیان فرمائی والذین هم عن اللغو معرضون او بندے نے جڑے ایمان لے آندے نے نماز دا خیال رکھدے نے غیر ضروری کماں تو دور رہ ویندے نے فضول کماں تو اجتناب کر دے نے او ہر کام کرن تو پہلے سوچ دے نے کیا اے کام میرے دین دا کوئی فائدہ ہے یا نہیں میرے دنیا دا کوئی فائدہ اس دے اندر ہے یا نہیں آج سوچنا چاہیے میرے بھائیوں ٹی وی تے ڈرامہ لگ جاوے اسی کئی گھنٹے ڈرامے تے فلماں تے میچاں اندر برباد کر دینے ہاں جے اندر نہ سڑے دین دا کوئی فائدہ ہے نہ دنیا دا کوئی فائدہ دنیا دے فائدے تو مراد رزق حلال کمانا ادھے واسطے بھی اجازت ہے بندے نو سوچنا چاہیے میرا ٹائم کنا کماں دے اندر خرچ ہو رہا سرکار کریم نے فرمایا قیامت والے دن بندے کو زندگی دے ایک پل دا حساب لیا جائے گا اے میرے بندے میں تینو زندگی عطا کیتی ہے کنا کماں وچ گزار کے آیا میں تینو جوانی دیتی ہے جوانی اندر کے کردا رہے ہیں میں تینو صحت عطا کیتی ہے صحت دا کیویں فائدہ اٹھایا ہے میں تینو مال دتا ہے اس مال نو کنا کماں تے خرچ کر کے آیا بہرحال دوستان گرامی قدر میں اپنے کولوں گل نہ پیا کردا اللہ دا قرآن سنا رہا ہاں فرمایا ہم عن اللغو معرضون لغو کاموں سے اجتناب کرنے والے ہیں غیر ضروری کاموں سے بچنے والے ہیں فضول کاموں سے بچنے والے ہیں آج تے میں نہ ہر بندے نو کوئی بھی کام کرن تو پہلے بار بار سوچنا چاہیے کیا اے کام کرن دے نال میرا اللہ راضی ہوے گا یا ناراض ہوے گا اگر اللہ راضی ہون والا کام نظر آوے پھر او دے تو شیطان روکے تمی ضرور وہ کام کرنا چاہیے اور اگر اللہ دی ناراضگی والا کام نظر آوے او دے تو بچ بہنا چاہیے اور پھر اللہ کریم نے فرمایا تیسری علامت سننا والذین هم للزکاۃ فاعلون کامیاب لوگوں کی نشانی اور انہاں دا طرز عمل ہوندا ہے زکات ادا کر دینے اور برادران گرامی قدر زکات صرف مال دی زکات نہیں ہوندی
میرے آقا نے فرمایا جیڑی نعمت تانوں ملی ہے او دی زکات دینی چاہیے. جسم دی زکات ہے روزہ رکھنا, اللہ دے کماں دے اندر اس جسم نو خرچ کرنا, صلاحیتاں جڑیاں اللہ نے عطا کیتیاں نے, جڑیاں طاقتاں عطا کیتیاں نے, انہاں دی زکات ہے کہ انہاں صلاحیتاں نو دین اسلام واسطے خرچ کیتا جاوے, اپنے مسلماناں بھائیاں واسطے خرچ کیتا جاوے. اگر علم و ہنر اللہ نے عطا کیتا ہے, کوئی فن اللہ نے عطا فرمایا جدے نال تو تے میں رزق حلال کما سکدے ہاں, او فن باقی لوگاں تک پہنچان دی کوشش کرنا, اے اس فن دی زکات ہوے گی, اس ہنر دی زکات ہوے گی. بہرحال جو کچھ بھی اللہ نے حلال عطا فرمایا او دے وچوں غریباں دا حصہ بھی کڈنا چاہیے, اللہ دے دتے ہوئے فرمان دے مطابق عمل کرنا چاہیے. اور پھر اللہ کریم نے فرمایا بڑی ضروری گل ہے, فرمایا والذین هم لفروجہم حافظون. ایمان والیاں دا طریقہ ہے اپنے کردار دی حفاظت کر دینے. مومن کدی بھی بدکار نہیں ہوندا, بد کردار نہیں ہوندا, اپنے دامن عمل نو پاک صاف رکھن والا ہوندا ہے. اللہ دے سونے محبوب دی حدیث سے پاک سنا رہے ہیں, سرکار کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا صحابہ کرام دے مجمع دے اندر جڑے کائنات دے پاکیزہ ترین لوگاں وچوں نے, حضور نے اپنے صحابہ نو فرمایا دو چیزاں دی گارنٹی تسی دے دیو, جنت دی گارنٹی میں دے دیواں گا. صحابہ نے پوچھا یا رسول اللہ او کیڑیاں دو چیزاں نے؟ میرے آقا کریم لجپال نے فرمایا جڑی دو ٹنگاں دے درمیان ہے, یعنی انسان دی شرمگاہ ہوندی ہے, پردے دی جگہ ہوندی ہے, او دی تسی ضمانت دے دیو کہ انہوں کسے غلط جگہ تے استعمال نہیں کیتا جائے گا. جنہ کماں تو اللہ نے منع کیتا ہے اس جگہ تے انہاں دا استعمال, یعنی بدکاری نہیں کیتی جائے گی, زنا نہیں کیتا جائے گا, کوئی غلط کم نہیں کیتا جائے گا. ایک تے تسی مینوں اس گل دی گارنٹی دے دیو, گارنٹی لیندے پینے آمینہ دلال نبیاں دے سردار ساری امت کو گارنٹی لیندے پینے. دوسرا میرے آقا نے فرمایا جو دو جبڑوں کے درمیان میں ہے, یعنی زبان ہماری ہے, اس زبان کی گارنٹی مجھے دے دو, اس سے جھوٹ نہیں بولو گے, غیبت نہیں کرو گے, کسی کا گلہ نہیں کرو گے, کسی کو گالی نہیں دو گے, کسی کا دل نہیں دکھاؤ گے. ان دو کاموں کی ضمانت تم دے دو, جنت کی ضمانت مصطفیٰ دے دے گا. فرمایا والذین ہم لفروجہم حافظون. او مومن کامیاب نے جڑے اپنی شرمگاہ دی حفاظت کرنے والے نے. الا علی ازواجہم, اپنیاں بیویاں جڑیاں اللہ نے انہاں واسطے حلال کیتیاں نے صرف انہاں تک محدود رہندے نے. او ما ملکت ایمانہم, اے اس دور دی گل ہے جدوں او لونڈیاں انہاں دے نال ازدواجی تعلقات دی اجازت ہوندی آئی. اج دے دور دے اندر تے او غلامی والا اور لونڈیاں والا تصور ہی ختم ہو گیا. اسلام نے انہوں مکمل طور تے ختم کر دیتا. فرمایا فَإِنَّهُمْ غَيْرُ مَلُومِينَ, یعنی جیڑا اپنے آپ نو اپنی حلال بیویاں تک محدود رکھے نا او دے تے کوئی ملامت نہیں, او دے واسطے اللہ دا کوئی عذاب دا وعدہ نہیں. لیکن فَمَنِ ابْتَغَىٰ وَرَاءَ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْعَادُونَ, جیڑا حلال تو ٹپ کے حرام والے پاسے جاوے گا او حد تو بدن والا ہے. اور فرمایا جیڑا حد تو ود جاوے نا, ہر مالک وید ہے کہ جس نے میری حد نو کراس کیتا ہے او اپنی اتھارٹی اور اپنی کیپیسٹی دے مطابق دے کو بدلہ لے لیندا ہے. فرمایا جڑا اپنی بدکاری دی طرف ویندا ہے, اپنے کردار نو داغدار کردا ہے, برے عمل دے وچ ملوث ہو ویندا ہے, اس دے واسطے او اللہ دی حد نو کراس کردا پیا اور رب او دے کولو بدلہ لوے گا. پھر اس تو بعد اگلی کوالٹی اور خوبی اہل ایمان دی رب ذوالجلال نے فرمایا والذین ہم لاماناتہم وعہدہم راعون. او مومن جڑے اپنی امانتاں دا بھی خیال رکھن والے نے, اپنے وعدیاں دا بھی خیال رکھن والے نے. اج اپنے گریبان وچ جاتی پا کے سوچئے کیا اسیں اتنے قابل اعتماد ہاں کہ کوئی بندہ ساڈے کول امانت رکھدا ہے؟ اج دا مسلمان دوڑے میرے سارے سمیت الا ماشاءاللہ کچھ لوگ ایسے ہون گے جنہاں نے اپنا اعتماد ایسا برقرار رکھیا کہ جدوں کسے کولو قرضہ منگن
تے لوگ خوش ہو کے قرضہ دے بھی دین دن کہ اس نے ٹائم ہوتے واپس بھی کرنا، لیکن اج کل دا ساڈا رویہ تے ایسا ہو گیا کہ کسے نو کوئی پیسہ دے بھی ہے نا قرض دے طور تے او دی مصیبت اور ضرورت دے وقت چو دے کم آویے، پھر واپس جدوں لوڑ ہوئے نا تے سن ترلے کر کے او واپس لینا پوندا، سال 2 سال او استعمال کرے، تسی او دے اوکھے ویلے تے کم آئے ہو، لیکن بار بار قسمہ چاہ کے ان دسنا پوندا یار واقعی میں نے بڑی سخت ضرورت ہے میں نے واپس کر دے۔ اے ساڑے ایمان دا معیار بن چکے ہاں کہ اسی اتنے ناقابل اعتماد بن چکے ہیں، جبکہ اسی کلمہ اس کریم آقا دا پڑھنے والے ہیں کہ کافر بھی جنہ کو اپنی امانتاں رکھ کے ویندے آئے، حضور دا جنہ کلمہ نہیں پڑھیا کفار مکہ وہ بھی اپنی امانتاں سرکار دے کو سنبھال دے آئے، کیوں؟ انہاں دا یقین اور ایمان اس گل اتے آئی ساڈے اپنے رشتہ دار او تے امانت وچ خیانت کر سکدے نے، آمینہ دے لال امانت وچ خیانت نہیں کرن گے۔ اور پھر او دا عملی مظاہرہ ویکھیا کہ سرکار جدو ہجرت کر کے مکہ پاک وچوں مدینہ تشریف لے کے گئے، ہن او حالات تسی ویکھو ذرا، ایک بندے نو اتنا تنگ کر دیتا جاوے، اتنا پریشان کر دیتا جاوے کہ وہ اپنا گھر چھڑ کے ٹر جاوے، اس دے باوجود سرکار حضرت علی نو انہاں ساریاں کافراں دیاں امانتاں دے کے گئے نے، اے امانت فلاں دی، اے سونا فلاں دا، اے رقم فلاں دی، اے زیور فلاں دا، اے واپس کر کے آویں۔ حالانکہ اسی تے آدھے ہاں مسجد وچوں جتی چیز آوے نا آکھنا میری بھی تے کسے چاہیے نا، میں کسے ہور دی چاہ کے ٹر بیٹھنا۔ دیکھو نا اپنے آپ نو جسٹیفائی کرن دا کیڑا طریقہ کہ تیری کسے نے چاہی، پتہ نہیں کون چاہ کے ٹر گیا، بدلے اندر اگر تو کسی اور دی چاہسیں تے اے بھی چوری ہے، اے نہیں میں میری مسیتیوں چی بھی ہے تے میں بھی وہ مسیتی وچوں ہی لے کے وینی ہے، اس نے بھی غلط کیتا جنہیں پہلے چاہی تے جس نے دوبارہ کسی اور دی چوری کیتی اس نے بھی غلط کیتا۔ اور دیکھو نا انہاں کماں ہوتے اسی پھر شرمندہ بھی کوئی نہ ہوندے، اپنے آپ نو مطمئن کر دے ہاں یار میں کوئی ظلم نہیں کیتا، میں غلط نہیں کیتا، میری بھی تے چوری ہوئی ہے نا، تیری چوری کیتی کسی اور نے، انہوں گناہ مل سی، یقیناً گناہ ہے، لیکن بدلے اندر اگر اساں کسی اور دی چوری کر کے جاساں تے سن بھی اتنا ہی گناہ ملے گا۔ اس واسطے برادران ذی قدر اللہ تعالیٰ نے فرمایا کامیاب مومن انہاں دی علامت یہ ہے کہ امانت وچ خیانت نہیں کر دے اور جد دے نال وعدہ کر دے نے اس وعدے ہوتے قائم رہن دے نے، پورا اتر دے نے۔ میں قرض دی واپسی دے بارے اندر نبی کریم علیہ السلام دی ایک حدیث پاک سنا دیواں، حضور علیہ السلام نے فرمایا کہ جیڑا انسان کسے بندے کو کوئی رقم ادھار لوے یا کوئی شے ادھار لوے اور لین لگیاں جیڑا وعدہ کرے نا او دے ذہن وچ اے خیال ہوئے اور نیت پکی ہوئے کہ انشاءاللہ جیڑا میں وعدہ کردہ پیاں میں او دے مطابق ان ضرور واپس کرانگا، یعنی ٹھیک ہو دی نیت ہوئے۔ میرے آقا نے فرمایا اللہ او دے واسطے اسباب پیدا کر چھڑدا، او دے واسطے گنجائش بنا چھڑدا کہ اس وعدے دے ٹائم ہوتے او اپنی رقم جڑی ہے نا او واپس کر دیندا۔ لیکن اگر دل وچی کھوٹ ہوئے، نیت غلط ہوئے، سوچے ایک باری میں لواں تے صحیح آپ پہ پہلی دا کارا کیتا پہلی آئی تے ویکھیا ویسی، اس میں کوئی اور بہانہ بنا لیساں، اس وقت کوئی اور کہانی، کوئی جناب والا جھوٹا ایکسکیوز کر کے تے میں اور ٹائم ٹپا لیساں۔ حضور نے فرمایا جڑا انج بدنیتی نال ادھار لوے نا میں کیڑا دینا، او دے واسطے اللہ اتنی گنجائش بناوندا ہی نہیں جی او ٹائم اتے پورا کر دے وے، او دے پھر ہیر پھیر دے اے چکر چل دے ہی رہندے نے۔ تے ایمان والے دی علامت ہے اپنے وعدے دی بھی خیال رکھدا ہے، پاسداری کردا ہے، امانت دی بھی خیال رکھدا ہے، پاسداری کردا ہے۔ اور پھر فرمایا والذین هم علی صلواتہم یحافظون، کامیاب مومن او نے جڑے اپنی نمازاں دا خیال رکھدے نے، حفاظت کردے نے۔ پھر یہ ساریاں 7 علامتاں کیڑیاں؟ نماز دے اندر خشوع و خضوع، دل لا کے نماز پڑھنا، غیر ضروری کماں تو بچ کے رہنا، زکوٰۃ دینا، اپنی شرمگاہ دی اپنے کردار دی حفاظت کرنا، اور اس تو بعد امانت اور وعدے دا خیال رکھنا، اس تو بعد نماز دا خیال رکھنا۔ اے ساریاں جدیاں خوبیاں اور جدیاں کوالٹیز ہون نا اللہ فرماندا ہے پتہ ہے انہوں صلہ کے مل سی اولئک هم الوارثون، میں انہوں نے وارث بنا دیواں گا، مالک بنا دیواں گا۔ کس چیز دا؟ الذین یرثون الفردوس، انہوں میں جنت دا سب تو جڑا اعلیٰ درجہ ہے نا
جنت الفردوس میں اس جنت دا مالک بنا دیواں گا۔ جنت الفردوس جنت دا او حصہ، جنت دے بھی 7 درجے نے، ہر درجہ ہی بے مثال ہے، ہر درجہ ہی آلہ، لیکن سب تو جڑا سپرلیٹیو ڈگری، سب تو آلہ کوالٹی آلہ درجہ وہ جنت الفردوس ہے۔ اس دے آلہ ہون دی سن خبر کیویں ملی کہ حضور اس جنت دی دعا کیتے کر دے سن، اللہم اعطنی جنت الفردوس، اللہم اعطنی جنت الفردوس، اے میرے مولا میں جنت الفردوس عطا فرما دے۔ تے قرآن اے وعدہ کردہ پیا جس مومن دے اندر اے خوبیاں ہون اللہ اس نو جنت الفردوس دا وارث اور مالک بنا دے گا۔ پھر اس تو بعد فرمایا ہم فیہا خالدون، ہمیشہ او دے اندر رہن گے۔ آج تے نعمت بندے کو ہوئے نا تے ڈر لگا رہندا کہ نہیں اے نعمت میرے کو واپس نہ ٹر جاوے، صحت ہے کل بیمار نہ ہو جاواں، گڈی ہے کل فروخت نہ ہو جاوے، مکان ہے پتہ نہیں خوش نہ جاوے، کوئی زوال نہ آ جاوے۔ فرمایا جدو میرا انعام ملے گا نا اس نو پھر جنت وچ زوال نہیں ہوئے گا، وہ ہمیشہ واسطے اس بندے دا حق بن جائے گا۔ دعا ہے اللہ تعالیٰ اپنے سونے محبوب دا صدقہ سن انعامات